حمد خدا کر حضرت یوسف جلدی قدم اٹھایا، او سبحان اللہ۔ حمد خدا کر حضرت یوسف جلدی قدم اٹھایا، بیت اللہ جی میں حاجیاں تائیں مر کے نظری آیا۔ اوا فیروز وٹواں دے بابے تو بھی حداں ہی کر چھڑیاں، جی میں حاجی جاندے نا مکے بیت اللہ ہے تے او نا مر جاندے نے، او ہن تے خیر جہاز بن گئے، جہازاں تے لوگ جاندے، ادھر ٹر کے لوگ جاندے سن نا مکے مدینے۔ ہاں جی تا کر کے بابا جی کہہ رہے نے حمد خدا کر حضرت یوسف جلدی قدم اٹھایا، بیت اللہ جی میں حاجیاں تائیں مر کے نظری آیا۔ دو طرفی ملنے کار گل وچ بائیں پیاں، دو طرفی ملنے کار، دو طرفی ملنے کار گل وچ بائیں پیاں، درد فراق اسے ویلے آہی نکل گئیاں، گل وچ پکڑ یعقوب یوسف نو، گل وچ پکڑ، گل وچ پکڑ، گل وچ پکڑ یعقوب یوسف نو، چھڈن وچ نہ آوے، گل وچ پکڑ یعقوب یوسف نو تے چھڈن وچ نہ آوے، کون کرے منظور جدائی جے رب یار ملاوے۔ مل گئے باپ بیٹا، کنے ملایا؟ قرآن سنا جے، فرمایا فَلَمَّا دَخَلُوا عَلَيْهِ